محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی۔ جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے۔ چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے۔ روم چین فارس ابد چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے۔ پسروری انہاں ہور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین محترم، تساں احباب نے میرے تو قبل جماعت دے بڑے بڑے جید خطباء اور علماء دے بڑے علمی خطابات سماعت فرمائے نے، اور میرے تو بعد ترجمان مسلک اہل حدیث، وکیل اہل حدیث، میرے انتہائی پیارے بھائی حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی، جو کہ الحمدللہ فل پارنا تشریف فرمانے، اونا دا انشاءاللہ تعالی خطاب خاص ہوئے گا، عام میرا ہونا ہے۔ تو میں انشاءاللہ تعالی ایویں کوئی 1.5-2 گھنٹے تھوڑی جان چھڑ دے آنگا، کار لوگے نا انہا گھٹ ہے وہ بول دے۔ نعرہ تکبیر، آواز کم ہے بواز بلند، نعرہ تکبیر۔ آ جایا جی جلدی۔ تو میں مبارکباد پیش کرانگا سلارے اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے صدر میرے بھائی حافظ فیصل افضل شیخ صاحب
اور اہل حدیث یوتھ فورس سیالکوٹ شہر اور ضلع سیالکوٹ، اللہ انہاں جواناں دیاں محنتاں کوششاں کاوشاں نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور انہاں دیاں جوانیاں دے اندر اللہ برکات نازل فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ آمین کہن دا پرچہ بھی نہیں ہونا تے خرچہ بھی نہیں ہونا، سمجھ آ رہی جی کوئی نہ؟ تو سبحان اللہ اگر تسی کہو گے نا قرآن سن کے سبحان اللہ تیرا معنی کی ہے پی اللہ پاک ہے، اللہ تو پاک ہے، تے اللہ اندھے نے شام تو لگ کے ہون تک تو منو پاک آکھیا کہ اللہ تو پاک ہے، تے جدو تو ہاں اٹھ کے گھر نو جانا ہے رب نے کہنا ہے جاؤ گھر بعد پہنچو گے میں تھانوں گناہاں تو پاک کر چھڑے۔ اس واسطے بڑی توجہ دے نال میریاں باتاں نو سماعت فرمانا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، یہ جڑا صحابی دا منصب ہے نا یہ بڑا اچھا اور سچا منصب ہے۔ کائنات دے اندر قیامت تک مجدد پیدا ہونگے، محدث پیدا ہونگے، بڑے بڑے مفسر پیدا ہونگے، علامے پیدا ہونگے، بڑے بڑے شیوخ مفتی پیدا ہونگے، خطباء پیدا ہونگے، لیکن قیامت تک ہون صحابی کوئی نہیں پیدا ہو سکتا۔ صحابہ ہوئی سن جنہ ایمان دی حالت دے اندر آقا دے چہرے پر انوار نو دیکھئے اور ایمان دی حالت دے اندر پھر او دنیا تو چلے گئے انہوں صحابی کیا جاندہ ہے۔ اور نبی پاک دے چہرے نو دیکھنا ایک کتنا سچا اور اچھا عمل ہے۔ حدیث سنیے سنن نبی داؤد دی، کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اور نبی دے دوسرے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر تشریف فرمانے۔ سعید بن زید کون نے؟ جنہ دا نام لے لے کے آقا نے جنت دی بشارت دی تھی۔ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید رضوان اللہ علیہم اجمعین، اور انہ دے اندر سعید جرے نے انہ دا 10واں نمبر ہے عشرہ مبشرہ دے اندر، جنہ دا نام لے کے نبی نے جنت دی بشارت دی تھی۔ سعید بن زید بیٹھے نے، ایک کوفی آیا ہے جدا نائے قیس بن علقمہ، انہیں آن کے نا حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دیتی ہیں۔ حضرت سعید بن زید دا چہرہ سرخ ہو گیا غصے نا، فرمان لگے تینو حیا نہیں ہو دی، تو پیغمبر دے صحابی حضرت علی نو گالیاں دے رہے ہیں، علی دی عظمت تے بہت زیادہ ہے۔ میں آمینہ دے لال کو لو ایک حدیث سنی سی اپنے کنہ دے نال، آقا علیہ السلام نے فرمایا سی کہ ایک بندے نو عمر نو مل جائے، عمر نو کنی ہے 1750 سال یا 1780 سال، مختلف اقوال نے، لیکن البدایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے 1780 سال یا 1750 سال حضرت نو علیہ السلام دی عمر درج کی تھی۔ ایک بندے نو عمر نو مل جائے، وہ دن رات نمازہ پڑھے، روزے رکھے، صدقات و خیرات کرے، حج عمرے کرے، آقا نے فرمایا سی کہ عمر نو دی عبادت ایک پلڑے چ، عمر نو دی عبادت ایک پلڑے دے اندر، اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر، میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمر نو دی عبادت کر سکتی نہیں۔ میرے پیغمبر دی سکا سکے بند حدیث ہے، آج انہاں صحابہ دے بارے دے اندر بات کیتی جا رہی اور گالیاں دیتیاں جا رہی ہیں، تبرہ کیتا جا رہے ہیں، انہاں دے ایمان تے شک کیتا جا رہے ہیں، جنہاں دے بارے چامینہ دے لال نے فرمایا سی لا تمس النار مسلمن رانی، لوگوں اس بندے نو جہنم دی آگ نہیں لگے گی جن نے ایمان دی حالت دے اندر منو دیکھی ہے،
انہوں جہنم دی اگ چھوئے گی بھی نہیں. اگے فرمایا او رہا مر رہانی, جن نے میرے دیکھن والے نو دیکھیا ہے, جن نے ابو بکر نو ویکھیا ہے, عمر نو ویکھیا ہے, عثمان و حیدر نو ویکھیا ہے, طلحہ زبیر نو دیکھیا ہے, انہوں بھی جہنم دی اگ قیامت دے دن چھوئے گی نہیں. اور دوسری حدیث سلسلہ سیاہ دے اندر توبہ مرعانی, توبہ مرعانی, توبہ ایک جنت درخت بھی ہے. خوشخبری دے دیو جن نے منو ایمان دی حالت ویکھیا. پھر کیا توبہ مرعانی, خوشخبری دے دیو جن نے ایمان دی حالت منو ویکھیا. تیسرے نمبر تے کیا توبہ اورا مرعانی, انہوں بھی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا. اور پیغمبر دے صحابہ دی پاک باز جماعت, انہاں دا استاد کون ہے, مدرسہ کیڑا ہے, نصاب کیڑا ہے, ذرا غور کیجئے. مدرسے دیواری آئی, اللہ فرماندے نے اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُسِعَ لِلنَّاسِ. قرآن سنن تے دل کردا جے کوئی بولو, ہاتھ چکو ہاں جڑے اکے نے سجاگ دے ہی ہونا. اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُسِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ. اونا دا مدرسہ کیڑا ہے بیت اللہ. اللہ تو سارے نو لے جائے. اب میں جمعرات والے دن ہی آیا, میں کیا بھی حاجی تے واپس آگے نے تے عمرے دی ویسے جے پابندی ہے تے بیت اللہ ویلا ہونا ہے, تو واقعہ تا نہیں ویلا سی. میں کیا ہوں تم ہی ویلا دے میں ویلا ہوں, بول دے نہیں. پھر گلہ بہتیاں کرن دا مزہ ہوندہ ہے نا, بولو تے صحیح. اللہ اکبر. اللہ تو سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرما. اوہ ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا, اچھی کا وہ آمین. اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے ایسے مہینے ہی انہوں لے جا, تے جڑے ہولی آندے نہیں کو سال ٹھہر کے لے جی. اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُسِعَ لِلنَّاسِ. اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ, تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ. تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں, تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں. جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ نگان نو جی کردہ. میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے, میں شرمندہ ہاں منڈرے چج کر کے. پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ. جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی, جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ. مدرسہ کیڑا ہے ادا نام ہے بیت اللہ. تے معلم تے مدرس کون ہے, هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ, اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم. اونا دا استاد ہے محمد الرسول اللہ. تے نصاب کی ہے کتاب اللہ. ذرا غور کرو, توجہ میرے وال. مدرسہ بیت اللہ, معلم محمد الرسول اللہ, نصاب کتاب اللہ. پڑھنے والے اصحاب رسول اللہ نے, جن نے امتحان لیا امتحان نہ لیا.
تے رزلٹ کی ہے رضی اللہ، تمغہ کی ہے حزب اللہ، تے جیڑا نہیں مندہ پکا لعنت اللہ۔ بولو آندے نے نا، اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، اور صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے، رضوان اللہ علیہم اجمعین۔ آئیے ذرا غور کیجئے، آج ایک اٹھدا ہے آندہ نہیں ہوتے فیل ہو گئے، معاذ اللہ ہوتے مرتد ہو گئے، الیاذ باللہ ہوتے بدل گئے۔ ذرا غور کرنا، سیالکوٹ دا ایک سکول ہوئے، پرائیویٹ سکول ہے، گورنمنٹی سکول ہے، وہ دے اندر 500 لڑکا پڑھدا ہے، 500 دے وچوں 496 فیل ہو جان، 4 پاس ہون تے اٹیک کی دیتے ہونے ہیں؟ وہ بولو دے صحیح، استادہ تے ہی ہونے ہیں نا۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، ایک بندہ بکواس کرے 4 پاس ہو گئے باقی فیل ہو گیا، اٹیک کی دیتے آیا ہے؟ بولو تے صحیح نا، مصطفیٰ تے آئے، یہ اندہ فیل ہو گئے، ناکام ہو گئے، تے قرآن کی کہہ رہی ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ تسی فیل پاسیاں گلاں پہ کر دے ہو، میں انہاں دیاں جیباں دے اندر جنت دے ٹکڑ پا دیتے نے۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ فائزون دا معنی کیے کامیاب ہو گئے، اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے۔ یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ اللہ دے ہاں انہاں دا بڑا اجر ہے، اللہ دے ہاں کامیاب اور کامران نے۔ آؤ میں قرآن پاک دا ایک اور مقام سنا دے وا، اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ۔ پھر کیا دیو نبی دے صحابہ کون نے؟ آج بھی طائف سے جائیے نا، طائف سے اتھے ایک لائبریری ہے، حضرت عبداللہ بن عباس دے نام تے مسجد دے نال ہی، وہ دے اندر نا پتھر پے نے، انہاں پتھراں تے قرآن دی آیات لکھیاں، انہاں پتھراں دے اتے آج بھی اے آیتاں موجود نے۔ جیڑی آیت میں پڑھی ہے نا، اے 2 آیتاں لکھیاں میں، فرمایا نبی دے صحابہ نیکی دی دعوت دین والے، برائی تو منع کرنے والے، نمازاں دے ادا کرنے والے، زکاتاں دے ادا کرنے والے، اللہ تو دے رسول دی اطاعت کرنے والے۔ تو کہنے ناکام ہو گئے میرے بھائی، ذرا توجہ فرماؤ نا، تو کہنے ناکام ہو گئے، تے لیکن قرآن کی کہندہ اولئک سیرحمہم اللہ، اسی انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا۔ اور اگلی آیت پڑھ کے دیکھو نا، اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتی الانہار ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر۔ اللہ اکبر۔
वरिज़वानुम मिनल्लाहि अकबर ज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। फरमाया बहुत बड़ी कामयाबी दे अंदर ने अल्लाह ने इन्हों कामयाब कर दिता है। कुरान का एक और मुकाम सुन लो, अल्लाह फरमाते ने कद अफलाहल मुमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन वल्लज़ीना हुम अनिल लग़वी मुरिज़ून वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून इल्ला अला अस्वाजिहिम औ मा मलकत ऐमानुहुम फ़इन्नहुम गैरु मलूमीन फमन इब्तगा वराअ ज़ालिका फ़उलाइका हुमुल आदून वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन वल्लज़ीना हुम अला सलावातिहिम युहाफ़िज़ून उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फिरदौस। कुरान उन्हां दी विरासत दा जिक्र कर रहा है। अल्लाह ने उन्होंने वारिस बनाया कादा, वो बोलो तो सही, फिर जन्नते फिरदौस दा वारिस बनाया। नबी अलैहिस्सलाम ने फरमाया जदों भी मंगो अल्लाह कोलों ते जन्नते फिरदौस दा सवाल करो। ते अल्लाह ने खुद ही ऐलान कर दिता है मैं उन्होंने जन्नते फिरदौस दा वारिस बनाया। और कुरान ने जगह दे किया है, जगह रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। हजरत रब्बानी साहब तज़किरा कर रहे थे, लेकिन सहीहुल बुखारी दी हदीस है कि क़यामत दा दिन होना है जदों अहां जन्नत च जाना है। जाना जे कोई ना बोलो अल्लाह कहणगे जन्नतियों किस चीज़ की लोड़ है जे, असीं कहांगे अल्लाह लोड़ां ते सारियां मुक गईयां। इधरों गुमान करने टहनी सामने आ जाती है। अंगूर खान ते जो दिल करदा है, अंगूर वेखे जे कोई ना बोलो। अंगूर रेड़ी ते पे हुंदे ने शाह जी, अंगूर रेड़ी ते पे हुंदे ने, रेड़ी ते अंगूर पे हुंदे ने ते खोच ओ ना कट के यानी कि दाने वखरे प्लेट च पाए हुंदे ने। वो जिहड़े दाने वखरे हुंदे ने ना गुच्छियां नालों उन्हां दा रेट हुंदा 20 रुपये ते जिहड़े गुच्छे ना हुंदे ने उन्हां दा रेट हुंदा 80-90 रुपये। बोलदे नहीं। ये मरकजी जमीयत अहले हदीस एक अंगूर दे गुच्छे दी मनेंदे। इस गुच्छे ना वाबस्ता रहोगे रेट 100 रुपये किलो होएगा ते जे दाने बन जाओगे तो रेट थोड़ा 20 रुपये भी नहीं होना। वो बोलते नहीं यार। हाँ मिठे मिठे को नहीं होंगे, मिठे जिन्ने मर्जी हो मुल कोई नहीं। और पक्कियां दा मुल है, कच्चियां दा मुल नहीं। जेड़े कट्ठियां दा मुल है, जेड़े अंगूर दे गुच्छे ना वाबस्ता रहिंदे ने, मुल ते कदर उन्हां दी हुंदी है। जेड़े गुच्छे नालों टुट जांदे ने उन्हां दी टगा वैल्यू भी नहीं हुंदी। ओए अज गुच्छे नालों निखड़ गए हो, आ जाओ नाल। बोलदे नहीं। और साथ दोगे मरकजी जमीयत दा, अहले हदीस यूथ फोरस दा साथ दोगे? हाँ यूथ फोरस एक नंबर, जी यूथ फोरस एक नंबर। बोलो है, बोलो तो सही दोगे। और जी सुप्रीम कोर्ट चो यूथ फोरस बनी है जिसका सदर भाई फैजल अफजल शेख है, जनरल सैकटरी हाफिज आमिर सिद्दीकी साहब ने अगे उन्होंने तकरीर सुनी जे ना। हाँ इस वास्ते। और हजरत प्रोफैसर साजिद मीर साहब साडे सारियां दे रूहानी बाप ने। इंशाअल्लाह ताला असी अपने बाप दे कंधे ना कंधा मिला के चलांगे इंशाअल्लाह। हाँ इस वास्ते कच्चियां दा मुल नहीं पक्कियां दा। और कच्चे घड़े ते बैठी सी ते दरिया दे अध च ही रह गई सी। बोलते नहीं। और पक्के घड़े ते बवो, इशक चेने अन्ना ही ना हो जाओ, कच्चियां नहीं बहन लग पवो। बोलते नहीं, पक्कियां च पवो। पक्कियां दा मुल किन्ना? इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तखाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून।
جیڑے پکے نے انہاں واسطے فرشتے بھی آسمان تو ہوندے نے تے جنت دیاں خوشخبریاں نے اگے کی آندا ہے اللہ کہندے نے تسی پکے ہو جو نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم جدوں جو میں کہنا وا وہ تسی دنیا چ کر کے وکھاؤ گے پکے رہو گے میری جنت چ جدوں تسی آؤ گے جو تسی کہو گے میں تھانوں عطا کر دیاں گا یہ پکے جدوں میرے کول آؤں گے نزولا من غفور الرحیم یہ کون نے نبی دے صحابہ جڑے پکے ہو گئے تے جڑے کچے رہے پھر انہاں نو نبی پاک نے اپنا کرتا بھی پا دیتا ہے لیکن کچیاں دا مول وہ بولو دے صحیح نا کچیاں دا مول نہیں پیا اللہ اکبر حتیٰ کہ اپنی لب بھی نبی پاک نے دے منہ پا دیتی ہے پھر بھی اللہ نے کیا ہے 70 مرتبہ انہاں واسطے تسی بخشش دی دعا کرو گے میں پھر بھی انہاں نو معاف نہیں کرنا آئیے میں بات کر رہا سا قیامت دا دن ہوئے گا جدوں اسی سارے جنت چ جاواں گے اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے اللہ کوئی نہیں فرمایا نہیں دو چیزیں ایسیاں نے جڑیاں اس تو قبل کسے نو نہیں دیتی ہیں وہ کیڑیاں نے پہلی گل ہے اج میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا جنہ کرنا ہے اونچی کہو سبحان اللہ کڈا سونا سما او پر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے مفتی صاحب گل سنن والی ہے شاہ جی پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سیالکوٹ دی مچھی نہیں جدا کنڈا ہی تھے پاسے پچھو مکہ مارو گاہی نہیں جا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے پہلی گل میں اپنا دیدار کروانا چاہنا تے دوجی گل آج میں رب تھوڑے تے راضی ہو گیا ہوں آج تو بعد جنتیوں میں کدی ناراض ہونا ہی نہیں جنتیاں دی آخری نعمت ہے رب دی رضا تے جدوں ابو بکر دیاں واریاں آئیاں اللہ اندر ابو بکر دنیا چی میں تیرے تے راضیاں عمر میں تیرے تے راضیاں عثمان و حیدر رضوان اللہ علیہم اجمعین میں تھوڑے تے راضیاں بدر احد خندق والیوں میں تھوڑے تے راضیاں خیبر والیوں میں تھوڑے تے راضیاں پتہ یہ چل دے کہ جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوتی ہے وہ تو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوتی ہے اے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کائنات کو ایسے لے اے جی وہ بدل کے مرتاد ہو گئے زمزم دا پانی پیتا جی بولو تو ہی تینجے چوپ ہو جے میں تو ہاں پیتا ہی کون نہیں اللہ تو انہوں پہ آئے وہی زمزم دا پانی کتوں نکلے ہے اسماعیل دیاں ایڑیاں دے تھلے پاسے نا جبریل نے اپنا پر ماریا پانی ابلے ہے اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگی اما جی حاجرہ مروہ تو دوڑیاں آئیاں دوالے پتھر رکھے آندیاں نے زم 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 رب نے کہا پانی نو آکھے زم زم ہن قیامت تک پانی دا نا ہی زم زم سبحان اللہ تے زم زم دے اندر شفا بھی ہے زمزم ایک دوا بھی ہے غذا بھی ہے جیڑا انسان جس بیماری واسطے زمزم پیندہ ہے اللہ شفا عطا کر دیں اعتماد پکا ہوئے دعا کرے گا زمزم پیندے اللہ قبول کرنگے بھوک لگی ہے زمزم رج کے پیو روٹی دی لوڑ ہی نہیں زمزم ایک دوائے دعائے شفائے غذائے لیکن وہ پانی پا کے گیلنا چاہی پاکستان چلے ہونے ہیں لے ہوندے ہو کوئی نہ دو دو تین تین سال پیار رہندہ ہے سیالکوٹ دا پانی کسے پاؤ نہ گیلن تو دے وچوں 2 مہینے تو بعد مہینے بعد جی دے چو بون لگ پہ دی جالا پیدا ہو لیکن زمزم پانی 2 سال 3 سال پیار جدوں پینے او دا مزہ بھی ہوئے رنگ بھی ہوئے
او دا ذائقہ نہیں بدلتا، رنگ نہیں بدلتا، مزہ نہیں بدلتا. کیوں؟ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے. جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے اس دا رنگ نہیں بدلتا، مزہ نہیں بدلتا، ذائقہ نہیں بدلتا. تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے، پسینہ بھی لگ جائے، وہ کس طرح بدل سکتا؟ وہ بولو تے صحیح، بدل سکتا ہے؟ بولو تے صحیح ہے. کیونکہ سینہ بھی آلہ ہے تو اچھی بولو، پسینہ بھی آلہ ہے. علم نشرح لک صدرک، آپ جیسا سینہ کائنات کسے دا تے پسینہ کی نہ آلہ ہے. حضرت بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے بوتل جو بند کر رہی ہیں. پوچھے ام سلیم ہی کرنا ہی سونے میرے گھر کستوری ہے، میں چاہنی ہوں جو مکس ہو جائے وہ دی خوشبو اور زیادہ ہو جائے. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نے سن، نبی علیہ السلام نو لب لیں دے سن. صحابہ نے پوچھا کیویں لب دے ہو؟ کہنے لگے نبی دے پسینے دی نا خوشبو ہی نہیں ہے، منو گلیاں دس دیں نا اتھوں دی آمینہ دے لال ننگے. حضرت انس نے ایک کپڑے چ رومال چ روٹیاں لپیٹ کے رکھیاں تے کپڑا گندا ہے، مہمانہ نے برا محسوس کیتا، جا کے نا تندور چ سٹ دیتا ہے. تے کہنے لگے انس کپڑا جلا دیتا ہی. یار عجیب گل، تو دھو لینا سی. تھوڑی دیر گزری رومال کڈیا جھاڑ کے روٹیاں دے وچھا دیتا ہے. مہمان آندے نے یار ساڈی اکھ نے منظر ایویں دا نہیں ویکھیا. انس آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے گھر تشریف لے آئے سن. آپ نے پسینہ پونجن واسطے میرے کولوں کپڑا منگیا سی. جدوں دا میرے محبوب نے دینا پسینہ صاف کیتا ہے، اینو میں کدی پانی نہ نہیں توندا. جدوں بھی گندا ہوندا ہے اینو میں اگ جو سٹ دینا. میرے نبی دے پسینے دی برکت یہ نہیں ہے میل سڑ جاندی ہے، کپڑا بچ جاندا ہے. جس کپڑے نو نبی دا پسینہ لگ جائے، سیال کوٹیو اس کپڑے نو اگ نہیں لگ دی. تے جے صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے، پسینہ بھی لگ جائے. بولو علم نشرح لکو سینہ میرے پیر دا. سنا دیا علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لبا تے کلام رب دا، کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا. پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، وہ جنتاں دے لوکو حقدار بن گئے. سبحان اللہ. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، وہ جنتاں دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. اے نے میرے پیغمبر دے پروانے، نبی دے دیوانے، آقا دے شہباز، نبی دے جانباز، آئیے ذرا غور کیجئے. میں آخری بات سناواں، بات مقاواں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو میرے پیغمبر نے یمن وال پیجیا ہے. علی جاؤ یمن دے اندر ایک بال بک بوتے، بوت نو توڑ دیو، بوت نو گرا دیو. جتھے پکی قبر نو ٹاندا تے بوت نو گران دا وقت آیا اتھے میرے علی نو پیجیا ہے اللہ دے رسول. اس واسطے علی پکیاں قبراں ٹاندا سی بناندا؟ وہ بولو تے صحیح نا، بناندے نہیں سن. یمن فتح ہویا ہے، اتھوں ایک بی بی گرفتار کر کے لیندی جدا نا صفاہا سی. جدو مسجد نبوی چاہی نا تے اے دا سر ننگا سی تے آقا نے دے سر دے اتے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی. سبحان کی دیتی؟ چادر. سر ٹھک دیتا. صحابہ کہنے لگا اللہ رسول تے یہودی دی بیٹی ہے، یہودی دی پہن ہے، تسی یہ کی کیتا؟ فرمایا میری عدالت یہودی ہوئے، عیسائی دی بیٹی ہوئے، مسلمان ساریاں دی عزتاں سانجیاں ہی نے. اسی آنے اس پیر نو پیر منو جنو عورت دا سر بھی ننگا وارا نہیں کھاندا. تے آج کل پیر بھی ہو نے زنانی نو کچھ چلن لیندا، بندے نو ماردا پچھو تھون چ چل لگے. وہ جنہ چر پھڑیا نہیں جاندا اصلی ہوندا، جدوں پھڑ کردا پھر نقلی ہوندا. اس فلسفے دی سانو سمجھ نہیں آئی. بول دے نہیں.
اسی آنے انہوں منو جڑا کائنات دے اندر با شرم با حیا ہے. اگر عورت نے بیعت کرنے واسطے اپنا ہاتھ اگے کیتا ہے, انگلاں اگے گئیاں نے فرمایا عائشہ اس عورت نو کہہ کہ اپنا ہاتھ پیچھے کر لے, محمد کسی غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا. اسی تو انہوں اپنا پیر من. بہرحال نبی علیہ السلام نے خیمہ لا دیتا تے ماحول دا بڑا اثر ہوندا ہے. بلال دی اذان سنی, نبی دا قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. آقا علیہ السلام نے کہیں جی میرا بھائی نا شام دے جنگل چ ڈیرے لا کے بیٹھا ہے تے ذرا مینوں اوتھے بھیجو نا, میں جانا چاہنی ہوں. انہوں جا کے کہاں کتے ایویں کھجل ہوندا پھرنے. کائنات دے سارے سکون اللہ نے محمد دیاں جتیاں چ رکھے نے صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام فرمان لگے ادھروں قافلہ آئے گا ادھر بھیج دیاں گے. نہیں اللہ رسول جڑے صحابہ نے یمن چو آندا ہے یہی چھڈ کے آؤ گے شام چ. جدو گئی تے قریب پہنچی تے ادھی نے دوروں ویکھیا, فرمایا جڑی عورت سواری تے سوار ہے اے میری ماں جمی پین صفحہ لگ دی ہے. آئے سینے نہ لایا, فرمان لگے باقی گلاں باج کران گے, انہیں دن مدینے رہ کے آئی ہیں, تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں؟ ایڈے ایڈے جوانا نہ دن رات سفر کر کے آئی ہیں, عزت بھی بچی ہے کہ نہیں؟ تے پین صفحہ کی آندی ہے ویرا او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہاں. او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے. آندی اے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے, پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے, بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے, ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے, بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے, ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے, نہیں ویندے آسے پاسے. تے گل سنن والی سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں, چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں, متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل, منہوں ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل, یہ لے گے سی منو لے آئے نی منو, یہ ایڈے نہیں بولے بالے آنکھ چاہ اینا نہیں تکیا, یہ ایڈے نہیں کرم والے. وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویکھ اینا دا چالا, ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ. وآخر دعوانا